ہن سائیاں دے مطلب دی گل۔ ہتھ ویکھے نا، ہتھ ویکھے نا، میریاں لیکھاں وچ اوندا ناں شاں ہے یا کوئی نہ۔ میرے سڑدے سر تے بختاں دی کائی چھاں شاں۔ میرے سڑدے سر تے بختاں دی کائی چھاں شاں ہے یا کوئی نہ۔ اوندے دل وچ قاسم ورگیاں دی یار بھلا تھاں شاں ہے۔ اوندے دل وچ قاسم ورگیاں دی بھلا تھاں شاں ہے یا کوئی نہ۔ او اٹھی قاصد ویکھ بنیرے تے کوئی کاں شاں ہے۔ نعرہ مار میرے مرشد، نعرہ حیدری۔ تسیں آباد رہو، سدا آباد رہو۔ میں پچھلے سال آیا، مینوں پتہ ہے پیر صاحب ہوریں تہانوں مشاعرہ سنا سنا کے دھرتی ساری سنی کر چھڈی۔ میں نوکری دینا، نوکری اجے اوہدی واری نہیں آئی۔ اوہدی وجہ کہ میں 5 منٹ والا نہیں ہاں، میں 50 سال عمر جھٹ لیساں۔ نوکری دیساں، میں او نظم ضرور سنائیساں جیہڑی بھائی آکھی۔ لیکن دوہڑا ہک ہور چھوڑو، ڈبہ پیک میں لئی۔ ڈبہ پیک۔ Seal pack. Seal, او ہاں، او تو چلو ہن مشکل ہی ہے۔ لیکن سن، ڈبہ پیک آکھو۔ ہاں، موبائل لگا کسے تو بعد ایک گل کرنی ہے۔ جی۔ مرشد، دوہڑا سنیا ہے۔ جی، بسم اللہ۔ اللہ دتا۔ ساڈا پاگل بھرا ہے۔ دوہڑے دا مزہ لگے۔ آہندا ہے، پریشان آں سرتی جند مانے، جھٹ کان رباب تے ہتھ رکھ۔ سرتی آہندے نے گاون والے۔ پریشان آں سرتی جند مانے، جھٹ کان رباب تے ہتھ رکھ۔ رباب پتہ انہاں نوں، ساز ہوندا جس تے گاندے۔ سائیں، پریشان آں سرتی جند مانے، جھٹ کان رباب تے ہتھ رکھ۔ پک لگسی آ میریاں ہسڑاں دا، میرے جگر کباب تے ہتھ رکھ۔ پک لگسی آ، پیر علی سلمان بخاری۔ پک لگسی آ میریاں ہسڑاں دا، میرے جگر کباب تے ہتھ رکھ۔ اساں ہن کدی قاسم پھٹنا نہیں۔ اساں ہن کدی قاسم پھٹنا نہیں۔ اساں ہن کدی قاسم پھٹنا نہیں۔ اوئے اوراں، اوراں، اوراں عشق نصاب تے۔ اساں ہن کدی قاسم پھٹنا نہیں۔ اوراں عشق نصاب تے ہتھ رکھ۔ میں وی ساہ اشٹام تے لکھ دینا، توں وی پاک کتاب تے ہتھ رکھ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ کتاب تے ہتھ رکھ۔ میں وی ساہ اشٹام تے لکھ دینا، توں وی پاک کتاب تے ہتھ رکھ۔ ہک ہور دوہڑا، اے ڈبہ پیک چوں نا۔ مڑ تہاڈیاں فرمائشاں بعد۔ ہن تہاڈی ہسڑ دو۔ سائیں، جیہڑا اپنے کان تاں کجھ وی نہیں، کسے کان دعائیں ہو سکدا ہے۔ واہ بھائی واہ۔ جیہڑا اپنے جیہڑا اپنے کان تاں کجھ وی نہیں، کسے کان دعائیں ہو سکدا ہے۔ جیہڑا کہیں دی گین شمار وچ نہیں، او وی نیک صلاحیں ہو سکدا ہے۔ جیہڑا کہیں دی گین شمار ہے، او وی نیک صلاحیں ہو سکدا ہے۔ رلے نہ پیا، مصرع سمجھیا ہے۔ رلے نہ پیا آن جنازے وچ۔ رلے نہ پیا آن جنازے وچ، او بشر کدائیں ہو سکدا ہے۔ او لاوارث قبر تے روون والا سچی قبر دا سائیں ہو سکدا ہے۔ جیویں۔ واہ بھائی واہ۔ جیویں قاسم جیویں۔ جیویں۔ تہاڈیاں محبتاں سائیں۔ کیونکہ ہن پچھے استاداں پڑھنا اے۔ اس مشاعرے تے مینوں تھوڑا ٹائم اسے وجہ توں ملدا اے، بھئی بعد وچ استاداں پڑھنا۔ آخر تے میرے کول نا پرچون، ہول سیل سارا سودا اے، لیکن مجبوری اے کہ اتوں استاد بیٹھن۔ ہک نظم سنائینا۔ بھائی آیا نا، فرمائش پوری۔ تسی آکھو مار جی، اک منٹ۔ تسی آکھو مار قاسم، اساں تیرے اگوں بیریئر بنے کھڑے آں۔ میں نوکری دینا، لیکن اوہ مڑ مسئلہ بندا نا کہ ٹائم اتوں پر ڈھیر سارا ہو گیا۔ کوئی مسئلہ نہیں، صحیح۔ کوئی مسئلہ نہیں، کر دساں۔ میرا دوست، میرا ویر۔ نہیں، نہیں، اتنے والا تو رولا ہی کوئی نہیں نا۔ ایسے تو نہیں یہ طرز سخن آیا ہے، پاؤں بزرگوں کے دابے ہیں تو فن آیا ہے۔ ٹھیک ہے، یہ تو رولا ہی کوئی نہیں۔ ہن نظم سننی ہے تساں، نظم بس سناؤ ویسے تہانوں ہور اسو، لیکن اوہ چھوٹا ویر آکھ کے وگ گیا تے میں اوہدے نال وعدہ کیتا ہے کہ لکھاری ہاں میں حق سچ دا، سزا ہوسی تے کی ہوسی۔ جیو۔ میں نرا دوہڑے والا وی نہیں ہاں نا۔ لکھاری ہاں میں حق سچ دا۔ لیکن اس توں پہلے اک چومصرعہ میں مرشد ہوراں نوں سنا لواں۔ ایہہ نظم سنینا، وچ گلاں چوں گل نکلی۔ چومصرعہ صرف چھوٹا جیہا۔ ہتھاں دے وچ لیکاں پھسیاں ہوئیاں نیں۔ ہتھاں، دو چار شعر تہانوں میں اوہ سنا جیہڑے میں یونیورسٹیاں چ وی پڑھا نا، سارا میرے میلیاں تے نہیں پتا۔ ہتھاں دے وچ لیکاں پھسیاں ہوئیاں نیں، واہ دے واہ تریکاں۔ ہتھاں دے وچ لیکاں پھسیاں ہوئیاں نیں، واہ دے واہ تریکاں پھسیاں ہوئیاں نیں۔ اوئے گنگا سمجھن والیا، تینوں کی دساں، گاٹے اندر چیکاں پھسیاں۔ گنگا سمجھن والیا، تینوں کی دساں، گاٹے اندر چیکاں پھسیاں ہوئیاں نیں۔ اور ہک دوہڑا آکھ کے تے اتوں مڑو نظم میں پڑھنا کہ جیندی قید اچ ہائیں، اوندے راج دے وچ ہتھ کڑیاں پٹن وی جرم اے۔ جیندی قید اچ ہائیں، اوندے راج دے وچ ہتھ کڑیاں پٹن وی جرم اے۔ سنے بیڑیاں ٹرن the حکم بھیندا اے، پچھاں واپس ہٹن وی جرم اے۔ بدھی ہوئی اے سوچ غلامی وچ، سچی گل تے ڈٹن وی جرم اے۔ اس دیس اچ قاسم جیندے آں، جتھے اتھروں سٹن وی جرم اے۔ ہن نظم سن کے، لکھاری ہاں میں حق سچ دا، سزا ہوسی تے کی۔ ہن مار تاڑی، ہن مار تاڑی، ہن کون لگا؟ لکھاری ہاں میں، مہربانی۔ لکھاری ہاں میں حق سچ دا، سزا ہوسی تے کی ہوسی، میرے شعراں تے کوئی ظالم خفا ہوسی تے، میرے شعراں تے کوئی ظالم خفا ہوسی تے کی ہوسی، میرے شعراں تے کوئی ظالم خفا ہوسی تے کی ہوسی، ایہہ سر میرا جے تن کولوں جدا ہوسی تے کی ہوسی۔ غریباں دے، مرشد اگلا شعر لکھیا ہے، غریباں دے میں دکھ لکھنا، ستم لکھنا میں ساہواں دے۔ غریباں دے میں دکھ لکھنا، دھرو لکھنا میں ساہواں دے۔ حیاتی وچ میں لکھے نہیں قصیدے بادشاہواں۔ حیاتی وچ میں، مہربانی شیخ صاحب، بیٹا مہربانی۔ حیاتی میں اوہ سنائی نا، ہن بھائی صاحب ڈھیر سارے دتی کھڑا۔ تاڑی ماریا، بڑا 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 چنگا ہو گیا۔ حیاتی وچ میں لکھے نہیں قصیدے بادشاہواں دے، اور بند لکھیا ہے، انکھ دے شعر لکھدا ہاں، انکھ نوں بھار نہیں لکھیا۔ انکھ دے شعر لکھدا ہاں، انکھ نوں بھار نہیں لکھیا۔ غلامی وچ حیاتی دا کوئی کردار، غلامی وچ حیاتی دا کوئی کردار نہیں لکھیا۔ وڈیرے ٹھگ دے ڈیرے نوں قطعاً دربار، وڈیرے ٹھگ دے ڈیرے نوں، وڈیرے ٹھگ دے ڈیرے نوں، ٹھگ، وڈیرے ٹھگ دے ڈیرے نوں قطعاً دربار نہیں لکھیا، کسے ہوچھے اچکے نوں کدی سردار نہیں لکھیا۔ کسے ہوچھے اچکے نوں کدی سردار نہیں لکھیا۔ میں راٹھاں دا لکھاری ہاں، میں راٹھاں دا لکھاری ہاں، میں پگ نوں تاج لکھدا ہاں۔ میں راٹھاں دا لکھاری ہاں، میں پگ نوں تاج لکھدا ہاں، کسے بنری دی عظمت لئی حیا نوں داج لکھدا ہاں۔ کسے بنری دی عظمت لئی حیا نوں داج لکھدا ہاں۔ اور سائیں، ساریاں تہاڈے تے اک سوالیہ بند پڑھدا پیا، تہاتوں پچھوں ہاں کہ جداں مزدور بھکھے دی انا وکے تے کی لکھاں؟ کرے وی مزدوری سارا دن، تگاری وی چائے، نماشی وی نہ ڈھیوے۔ جداں مزدور بھکھے دی انا وکے تے کی لکھاں؟ جداں روٹی دے بدلے وچ حیا وکے تے کی لکھاں؟ جداں روٹی دے بدلے وچ حیا وکے تے کی لکھاں؟ کسے مجبور عورت دی، کسے مجبور عورت دی ادا وکے، کسے مجبور عورت دی ادا وکے تے کی لکھاں؟ اور جداں غرضاں دی منڈی وچ بھرا وکے تے کی لکھاں؟ جداں غرضاں دی منڈی وچ بھرا وکے تے کی لکھاں؟ تداں نگری دے والی دی کمینی غرض لکھدا ہاں، میں رت دے نال ورقے تے بغاوت فرض لکھدا ہاں۔ میں رت دے نال ورقے تے بغاوت فرض لکھدا۔ اور آخری بند پڑھدا پیا نظم دا کہ میں لکھنا، میں لکھنا، بم دھماکے وچ کسے دے بال نہ مارو۔ میں لکھنا، بم دھماکے وچ کسے دے بال نہ مارو، کسے دا ویر نہ مارو، کسے دا لال نہ مارو۔ میں لکھنا، بم دھماکے وچ کسے دے بال نہ مارو، کسے دا ویر نہ مارو، کسے دا لال نہ مارو۔ بھرا نوں قید کر کے تے بھرا دے نال، بھرا نوں قید کر کے تے بھرا دے نال نہ مارو۔ بھائی یزیدی پیشوا بن کے نبی دی آل نہ مارو۔ واہ بھائی واہ۔ میں سچ لکھدا، اک منٹ، اک منٹ۔ یا نبی، میں لکھنا، بم دھماکے وچ کسے دے بال نہ مارو، کسے دا ویر نہ مارو، کسے دا لال نہ مارو۔ بھرا نوں قید کر کے تے بھرا دے نال نہ مارو۔ او یزیدی پیشوا بن کے نبی دی آل نہ مارو۔ میں سچ لکھدا ہاں بھیناں دے۔ میں سچ لکھدا ہاں بھیناں دے، میں لکھنا وین ماواں دے۔ میں سچ لکھدا ہاں بھیناں دے، میں لکھنا وین ماواں دے۔ بہاراں وچ وی لکھدا ہاں ہمیشہ ڈر خزاواں۔ بہاراں وچ وی لکھدا ہاں ہمیشہ ڈر خزاواں دے۔ لکھاری ہاں میں حق سچ دا، سزا ہوسی تے۔ واہ بھائی واہ۔ مہربانی سر، تہاڈیاں محبتاں۔ جیہڑا پتر تھوڑا دسیا یار۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، چیتا۔ او جی چھوہر ہے، جیہڑا دوہڑا آکھیا نا، دوہڑا تے کوئی نہ ہوئی نہیں ہے بھائی۔ اے تہانوں معلوم ہوسی بندہ ہے، ہن مویا پیا۔ اے حقیقت ہے۔ او نا اک بندہ مولوی والے سنیہا گھلیا بھئی یار میں ارواح دیواونی تے پیش کرنا۔ یار، تسی اے ادھر وارڈ والے نوں کی ہے؟ آ دھک کٹی کرے۔ ہن اے دوہڑا میں تہاڈے منہ کر کے سناؤں گا، میرے کارے میرے اگے منہ ہی تیرے آ۔ مڑ ہن تساں سننا ہی نہیں۔ مولوی نوں سدے، اس مولوی آیا تے کلا بیٹھا پھوڑی تے، نہ پانی نہ کشائے۔ مولوی آکھیا، ارواح کس شے تے پڑھاؤں ہے؟ آہدا، بڑا دسینا۔ جیہڑی شے تے اس ارواح دیوائی، میں تینوں او شے دسوں، تساں کدی نہیں دیوائی، کہیں کدی نہیں دیوائی۔ دوہڑا سنیا۔ آہدا، مولوی صاحب، میری ایہو جہی سنگت جدا ہوئی ہے، جہاں کدی نہیں چھڈیا راہ۔ میری ایہو جہی سنگت جدا ہوئی ہے، جہاں کدی نہیں چھڈیا راہ اچ۔ کیڈی چس آئی قاسم جند مکدی، دوویں ہوندے ہک خانقاہ۔ کیڈی چس آئی قاسم جند مکدی، دوویں ہوندے ہک خانقاہ اچ۔ اور میرا وسدا چمن ویران ہویا ہے، کی کرنا ہے میں سنجواہ اچ۔ میتھے ہور تاں ترکہ بچیا ہی کجھ نہیں، میرے ساہ بخشو۔ واہ بھائی واہ۔ نہیں، نہیں، معاف کر۔ Thank you. مہربانی، وسدے ہسدے رہو۔ ہن راوی تے بیٹھے پکھو۔ ہن ٹائم۔ مرشد، اس تے خوش ہاں میں۔ خوش ہے؟ واہ جی پکے واہ، سارا سنا چھوڑو۔ پاسے والے بولے نا۔ ہن تاں بندا ہے۔ 50 سال لازا لائی بن جائے۔ میں پتہ کی، تابعدار ہاں میں۔ میں تابعدار ہاں۔ اوہ ساڈا جٹ بندہ ہی نا تے شہر گیا پہلی واری، کدائیں اوہنوں شودے نوں کبھی کوئی بیمار ہویا تے لئی جاندے آ۔ اوہ گیا ہی کدی نہ، تے بس چ بیٹھا ہی، اس بساں دا زمانہ ہے۔ اوہ ایں شیشہ کھلا، باہر مرشد ویہندا بیٹھا ہی تے کار ایسا رکی نہیں ہوندی۔ ایہہ شاں کر کے ٹپ گئی۔ میں کہنا دس یار، اسے کدی وڈی ہوئی تے کی کریسی؟ چلو بھائی، ہک وعدے نال، قطعی طور تے آخری نظم، قطعی طور تے آخری نظم ہے، وعدہ، وعدہ۔ ہن ایہہ کیہڑی سننی، کیہڑی نہیں؟ اچھا، مڑ میں سناونی ہوں جے، تساں سننی ہوں جے۔ اوہ مرشد، ہک رولا بنیا۔ ہک شہر دے مشرق والے پاسے پکھی واساں پکھیاں چلائیاں۔ ہک شہر دے مشرق والے پاسے پکھی واساں پکھیاں چلائیاں۔ انہاں پکھیاں چ نا ہک چھوہر بڑا سوہنا ہے۔ انج نہیں، انج نہیں۔ جیہڑا میں دسواں، گل سنیا ہے۔ بھائی، جیڈا سوہنا ہی نا، خوبصورتی اپنی جا تے، بخت اپنی جا تے، بھاویں جیڈا سوہنا ہی نا، پینیاں دا بال آئی، منگدا خیرات۔ پینیاں دا بال آئی، منگدا خیرات ہے، خیرات منگدا ہے نا۔ ہک محل نما گھر دے سامنے سدا دوشیزہ خیرات دیون واسطے اوندا ہتھ ٹنگیا رہ گیا۔ ہن میں ایویں، ٹھیک ہے نا؟ تسی سمجھدے پئے۔ جلدی جلدی نا۔ بنا ٹھنا کے سنیندا پیا۔ ہتھ ٹنگیا رہ گیا، اس آکھیا، اوندی جھولی چ خیرات گھت کے، آیا کتھوں ہے؟ اس آکھیا، اتھے ساڈیاں پکھیاں۔ ہن اوہنوں سوٹ نہ لگے، اس آکھیا، اچھا چلو ٹھیک ہے، بوہا وی بند کیتوس۔ اس آکھیا، جداں ہی پنن آویں نا، سادروں ضرور پنن آویں۔ جداں ہی پنن آویں نا، سادروں، یاد گمات کرائیں، سادروں ضرور پنن آویں۔ اللہ کی منگے دو وقت، او بھائی، سارا شوہر جاندا کیتا۔ اس نوں، او وی مجبور آئی، اس نوں اتھے نوکر رکھ لیا۔ سائیں، محلاں چ رہ کے نوکراں دے دماغ خراب ہو گئے۔ ہک دن کتوں دارو شارو پی کے نا آ گیا۔ اس آکھیا، تیرے منہ چوں، بو تاں میں نہیں آہندا، سمیل آ رہی ہے۔ ٹھیک ہے نا؟ اس گل تے تاڑی ہونی چاہیے۔ کیا کسی ناراض ہوندے بندے۔ اس آکھیا، تیرے منہ چوں سمیل آ رہی ہے۔ اچھا، ہن اوہنوں چڑھی ودی آئی تے اوہنوں اس تے چڑھ گئی۔ حرام کیتی ودائی۔ اس آکھیا، اتھوں ہنے نکل جا۔ اوندا ہتھ پھڑ کے کئی گل کرن لگا، اس آکھیا، میرا ہتھ چھڈ دے۔ اتھے ہک دوہڑا سن لو۔ آہندا، توں تاں ادب اخلاق دا پیکر ایں، چلو میری گستاخ زبان سہی۔ توں تاں ادب اخلاق دا پیکر ایں، چلو میری گستاخ زبان سہی، میں قاسم فقط شرابی سہی، توں دانشمند انسان سہی۔ ایڈی کاوڑ نال نہ ہتھ چھڑوا، ایتھے ٹھیک ہے بخت دی چھاں سہی۔ میں جبراً پیار دا عادی نہیں، دل نوں مندا تاں نہ۔ میں جبراً پیار دا عادی نہیں، میں وی جبراً پیار دا عادی نہیں، دل نوں مندا تاں۔ شیخ صاحب، میں دل نوں مندا تاں نہ سہی۔ اچھا، اس آکھیا اتھوں نکل۔ او وی گیا، ٹمبا چھکیا، ادھی راتی نا پکھیاں والے نے، اس آکھیا آپاں نہیں رہنا۔ ہن او تاں وگ گئے نا، پچھلے نوں پیار تاں ہا نا۔ امی سہجرے گھلیا، ویکھ کملا سبھا تاں نہیں رس گیا۔ اس آکھیا اتے کلے بنھے ہوئے پئے تے سگریٹاں دی آئی نے۔ ٹھیک ہے نا؟ اس آکھیا لبھ کے لے، انعام دیساں۔ لبھدا لبھدا ہے، صبح صبح نا ایں دریا دی مڑھ توں نکلدے پئے۔ اپنے اپنے کم نوں، کنہاں دے سر تے ونگاں دے ٹوکرے، کنہاں کول گھوگھو گھوڑے، کنہاں کول بھمبیریاں۔ ایہہ او انہاں دا ترکہ ہی نا، اپنے روزی نوں ہر کوئی نکلدا ہے۔ اس پچھیا بھئی اس ناں دا چھوہر تہاڈا ہے؟ انہاں کہا۔ اس آکھیا شکر اللہ۔ اس آکھیا ہن کریندا کی ہے؟ انہاں کہ ہن کجھ نہیں کریندا، ہن ساڈا پنیا کھا کے سائیں بھائی۔ ہن کجھ نہیں کریندا، ہن ساڈا پنیا کھا کے سائیں ویندا ہے۔ او ملنا چاہنا، مل آ۔ ہن اتھوں میں نظم شروع کراں۔ اندر گیا نا، پکھی واس نال بنیا کی تینوں؟ توں محلے چوں نا کی بنیا؟ مجھ نظم۔ بسم اللہ۔ آہندا ہے، پکھی واس اپنی گزران سنیندا ہے۔ آہندا ہے، محبت دی راہ تے جھوٹے وساہ تے بن کے سوالی حیاتی چلا۔ محبت دی راہ تے جھوٹے وساہ تے بن کے سوالی حیاتی چا گالی، اوندی لا ابالی، میری کم خیالی، نہ میں سرت بھالی، نہ اس لت کوئی پالی۔ میری لڑکھڑا گئی شرابی طبیعت، اڈے کاوڑ جنا گئی عقابی طبیعت۔ میری لڑکھڑا گئی شرابی طبیعت، اڈے کاوڑ جنا گئی عقابی طبیعت۔ وت گھت کے متھے تے رنج ہو کے بولے، اساں تیرے اج تئیں نہیں شجرے پھرولے۔ خیرات منگن دے کر کے بہانے، اچیاں محلاں تے رکھدا ہے نشانے۔ غریبی دی ہرگز سیاہ رات بھل نہیں۔ اج تے ڈیوا ہی کوئی نہ ہے۔ غریبی دی ہرگز سیاہ رات بھل نہیں۔ میں ہس کے بلایا ہے، اوقات بھل نہیں۔ تیرے ورگے بندے فطری درندے، محبت کے سمجھن جنگلی بشندے۔ آہندا خوددار جذبے بغاوت تے تلے، مگر جوش وچ نہ اساں ہوش بھلے۔ سر خم چا کیتا، نوائیاں چا اکھیاں، لدیاں چا جھوکاں تے پٹیاں چا۔ سر خم چا کیتا، نوائیاں چا اکھیاں، لدیاں چا جھوکاں تے پٹیاں چا پکیاں۔ ان ڈٹھی منزل تے تھی پئے روانہ، ساڈا حال تک کے ہسیا زمانہ۔ دوویں ہتھ اٹھا کے صدا کر کے ٹر پئے، ظالم دے حق وچ دعا کر کے ٹر پئے۔ بائیں بائیں کے ڈٹھا، صدا کوئی نہ اپڑی، اچے محل تائیں وفا کوئی نہ اپڑی۔ اسے دینہہ توں دل نوں چا دتا دلاسا، جو شاہاں دی سنگت توں بہتر ہے کاسا۔